اینو ذرا کوئی اعزاز بھی دیو نا، اے تیڑو بندہ ہے، کوئی اعزاز بھی دیو نا۔ آپ فرماندے نے چچا عباس اونچے تھائیں چڑھ کے اعلان کر دے، اونچی جگہ تے کھلو کے اعلان کر دے، جیڑا ابو سفیان دے گھر چلا جائے گا محمد انہوں معاف فرما دے گا۔ حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی انہاں دے ہاتھ وچ جھنڈا سی، ابو سفیان کولو لنگے نا تے سعد عربی دے شعر پڑھ رہے سی، پتہ کی آندن الیوم یوم الملحمہ، الیوم یوم الملحمہ، الیوم یوم المرحمہ، اج جیڑا بھی معافی منگے گا محمد اونوں ہی معاف کر دے گا۔ آپ فرماندے نے جڑا بیت اللہ دا غلاف پھڑ لے انہوں بھی کچھ نہیں کہنا۔ اللہ بیت اللہ غلاف پھڑ کے دعاواں کرن دی توفیق دے دے۔ میرے نبی آندے نے جڑا بیت اللہ دا غلاف پھڑ لوے انہوں کچھ نہیں کہنا، جڑا اپنے مکان دا دروازہ بند کر لے انہوں کچھ نہیں کہنا، جڑا اگے لگ کے دوڑ پوے انہوں کچھ نہیں کہنا، جڑا ہتھیار سٹ دے وے انہوں کچھ نہیں کہنا، جڑا ابو سفیان دے گھرے چلا جائے انہوں کچھ نہیں کہنا۔ ایک صحابی آندا ہے سونیا پھر ایویں اعلان کر دیو نا کسے نوں بھی کچھ نہیں کہنا۔ اللہ ابو سفیان گیا نا مکے، لوگاں کیا سنا، کہنا بھج کے میرے گھر چلے جاؤ، بھج کے میرے گھر۔ انہیں آخر گل کو چج دی کر، یہ بیوی دا نام سی ہندا، ہندا۔ انہیں انج کر کے نا میں اج سیرت دی کتاب جو پڑھ رہا سی اور حیران ہو رہا سی، پتہ کہ انہیں انج کر کے مچھ تو پھڑ کے نا اپنے خامد نو مچھ تو پھڑ کے نا انہیں آخیا اے بڑے ٹھڈ والے تے بریک پنڈیاں والے دا ٹھڈ پاڑو، گلاں کیویں دیاں کرن دے۔ استغفر اللہ۔ انہاں آخیا ابو سفیان نے آخیا تسی میری گل نو مذاق پہ سمجھدے جے، میں ویکھ کے آیا اج محمد صلی اللہ علیہ وسلم انیاں فوجاں لے کے آیا کوئی ماں دا لال مقابلہ کر ہی نہیں سکتا۔ لوگ بھج گئے، کوئی بیت اللہ تے چلا گیا، کسی نے مقام دا دروازہ بند کر لیا، کوئی ابو سفیان دے گھر چلا گیا۔ ہندا گل کو چج دی کر، یہ بیوی دا نام سی ہندا، ہندا۔ انہیں انج کر کے نا میں اج سیرت دی کتاب جو پڑھ رہا سی اور حیران ہو رہا سی، پتہ کہ انہیں انج کر کے مچھ تو پھڑ کے نا اپنے خامد نو مچھ تو پھڑ کے نا انہیں آخیا ابو سفیان نے آخیا تسی میری گل نو مذاق پہ سمجھدے جے، میں ویکھ کے آیا اج محمد صلی اللہ علیہ وسلم انیاں فوجاں لے کے آیا کوئی ماں دا لال مقابلہ کر ہی نہیں سکتا۔ لوگ بھج گئے، کوئی بیت اللہ چلا گیا، کسی نے مقام دا دروازہ بند کر لیا، کوئی ابو سفیان دے گھر چلا گیا تے منڈیاں نو ویسے نا منڈیاں نو کیا بھی تسی مقابلہ کریا جی، جڑے تھوڑے جے منڈے سن انہوں کہنا کہ تسی مقابلہ کرے پھر ویکھی جائے۔ آپ نے خالد نو فرمایا خالد آلہ جھنڈا تے تو مکے دے اوپر لے حصے چو داخل ہونا ہے تے جڑا تیرے سامنے آ کے مقابلہ کرے او دی گردن اڑا کے رکھ دینی۔ تے زبیر نو فرمایا زبیر تو ادھروں دی آنا ہے۔ خالد نو فرمایا میں نو کوئی صفا اتے آ کے ملنا ہی۔ عبیدہ ابن جراح نو فرمایا عبیدہ جڑے پیدل چل رہے ہیں تو انہاں نال چلنا۔ اکرمہ بن ابی جہل، ابو جہل دا پتر اکرمہ، اے دے بارے چ نبی پاک نو ایک پہلا خواب آ چکی سی۔ تھوڑی آواز بتا دو یار، اے ساریاں آوازاں آنڈیاں نے پتہ نہیں ساڈی آواز نو کی ہوندی۔ آپ نو ایک خواب آئی تے خواب کی اللہ اکبر، غور کریں
نبی علیہ السلام بی بی ام سلمہ دے گھر ستے ہوئے نے تے آپ فرماندے نے نہیں ام سلمہ مینوں ایک خواب آئی ہے جدی تعبیر دی سمجھ نہیں آ رہی تے سیدہ ام سلمہ دیاں نے سونیا نبیا کی خواب آئی ہے؟ آپ فرماندے نے خواب مینوں یہ آئی ہے کہ ابو جال دے گھر جنت دی کھجور اگ پئی ہے، ابو جال دے گھر جنت دی کھجور، یہ دی تعبیر دی مینوں سمجھ نہیں آ رہی۔ اللہ اکبر اللہ۔ تے آپ نے 9 بندے تے بیبیاں اشتہاری قرار دے دیتے۔ آپ فرماندے نے انہاں 9 وچوں جڑا بندہ بھی تانوں کعبۃ اللہ دے غلاف نال چمبڑیاں مل جائیں او دی گردن اڑا دینی ہے۔ کیڑے کیڑے بندے؟ اکرمہ بن ابی جہل، آپ فرماندے نے جے بیت اللہ دے غلاف نال چمبڑیاں مل جائے تون لا دینی ہے۔ حبار بن اسود، بیت اللہ دے غلاف نال چمبڑیاں مل جائے یہ دی گردن اڑا دینی ہے۔ کچھ لونڈیاں جڑیاں نبی پاک دی توہین کر دیاں سن، کچھ بندے جڑے مسلمان ہون تو بعد مرتد ہو گئے سن، یعنی کہ 9 بندے جنہاں نبی پاک نے اشتہاری قرار دے دیتا کہ جتھے بھی مل اوتھے جناب انہاں دیاں گردناں لا دینیاں نے۔ پر ویرو ایک بات یاد رکھے آجے، فیصلے زمین تے نہیں بلکہ عرش عظیم تے ہوندے نے۔ انہاں وچوں وی کئیاں دیاں سفارشاں ہوئیاں، میرے مصطفیٰ نے انہاں اشتہاریاں نو بھی معاف فرما دیتا۔ اکرمہ بن ابی جہل کچھ نوجوان لے کے مقابلہ کرتا ہے، 13-14 بندے مروا کے اکرمہ نس گیا، صفوان بن معطل نس گیا، اے نس گئے۔ اللہ پاک نے اپنے محبوب نو فتح نال ہمکنار فرما دیتا۔ میرے نبی انج کر کے کسوا ڈاچی تے بیٹھے ہوئے نے، غور کریں آج دوستو، میرے نبی انج کر کے کسوا ڈاچی تے بیٹھے ہوئے نے تے نبی پاک دی داڑھی لمبی تے پھاری داڑھی سی تے انج کر کے میرے نبی نے ڈاچی دے کچاوے تے اپنا سر نوا دیتا تے حضرت دی داڑھی کچاوے دے نال لگ رہی ہے۔ آپ پڑھی جا رہے نے اذا جاء نصر اللہ والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا۔ میرے نبی ڈاچی تے بہ کے کعبۃ اللہ دا طواف کر دینے، ڈاچی تے بہ کے میرے مصطفیٰ نے بیت اللہ دا طواف کیتا ہے۔ انج کر کے چھڑی دے اشارے نال میرے نبی نے حجر اسود دا بوسا لیا ہے، 7 چکر کٹے نے۔ اللہ اکبر اللہ۔ میرے نبی عثمان بن ابی طلحہ بیت اللہ دا کنجی بردار انہوں بلاندے نے، جا عثمان نو بلا کے لے آؤ۔ عثمان نو لیاندا گیا۔ اے کون سی؟ اے کعبۃ اللہ دی چابی دے کولے سی۔ آپ فرماندے نے لیاؤ عثمان نو۔ عثمان نو لیاندا گیا۔ آپ فرماندے نے لیا بیت اللہ دی چابی۔ اے بیت اللہ دی چابی کمب دے ہوئے ہتھاں دے نال پکڑا رہے ہیں۔ اللہ اکبر اللہ۔ آپ فرماندے نے عثمان سن لے، ایک دن وہ ویلا سی میں تیرے کولوں بیت اللہ دی چابی منگی، تو میں نو چابی نہ دیتی بلکہ میں نو کیا محمد صلی اللہ علیہ وسلم پورے مکے چ جڑا بندہ چاہے انہوں چابی مل سکتی ہے پر تینوں نہیں مل سکتی۔ آپ نے چابی پکڑی، فرمایا عثمان اج ویکھ لے اللہ نے وہ چابی دا مالک مینوں بنا دیتا ہے۔ دروازہ کھولیا نا میرے مصطفیٰ نے، دروازہ تے بیت اللہ چ 360 بت پے، 360 بت۔ میں نا اللہ دا حوصلہ کڈا ہے، گھر بھی او دا تے شریک بھی او دا ہی، کوئی اپنے شریک نو اپنے گھر باندھا ہے پر کڈا حوصلہ اللہ دا ہے۔
घर भी रब दा शरीक भी ओदे बैतुल्ला च नबी पाक ने दरवाजा खुलवाया न ते 360 बुत पै आपने अंज करके एक छड़ी पकड़ी सी ते छड़ी नाल न इशारा कर रहे सन ते फरमा